صلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَقَدِ اسْتُهْزِئَ بِرُسُلٍ مِّن قَبْلِكَ فَحَاقَ بِالَّذِينَ سَخِرُوا مِنْهُمْ مَا كَانُوا بِهِ يَسْتَهْزِئُونَ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله رب العالمين سورہ انعام دی ابتدائی آیات مقدسات دے اندر تمہیدی طور تے اللہ رب العزت نے اپنی وحدانیت دا دعویٰ فرما کے کچھ دلائل بھی بیان فرمائے. اپنی وحدانیت و الوہیت دا ثبوت واسطے اللہ نے فرمایا کہ زمین و آسمان دی تخلیق میں رب نے فرمائی اور اس دی تخلیق دے اندر میں رب دا کوئی شریک نہیں ہے. پھر فرمایا کہ تساں انساناں نو بھی میں اللہ نے پیدا فرمایا اور تواڈی زندگی دا وقت بھی میں اللہ نے ہی مقرر فرمایا. پھر فرمایا اجل مسمن عندہ، قیامت دا دن بھی میں رب نے مقرر فرما دیتا ہے مگر اس دی آمد دا علم میں اللہ نے کسے نو عطا نہیں فرمایا. ہن اللہ دے قرآن نے انہاں لوگاں دا ذکر فرمایا ہے جنہاں نے ہر موقع تے اللہ دے رسول دی، اللہ دی کتاب دی اور اللہ دے مسئلہ توحید دی اہانت کیتی ہے، بلکہ اللہ دے قرآن دی تبلیغ و تعلیم دیون والے لوگاں نو بھی انہاں نے ٹھٹھا اور مذاق کیتا. تو انہاں لوگاں دا انجام ہن اللہ دا قرآن بیان فرما رہا ہے جنہاں نے اللہ دے پیغمبر اور اللہ دی کتاب نال استہزاء کیتا ہے. تو انہاں لوگاں دا دنیا تے کیسا انجام ہونا ہے اور آخرت دے اندر کیسا ہونا ہے. اللہ دے محبوب محمد معصوم و مخدوم صلی اللہ تعالی علیہ وسلم دی مخاطب قوم تو قریش مکہ ہن، مگر اللہ نے سوہنے محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نو بھی خاتم النبیین دا صحرا پوا کے ہی مبعوث فرمایا کہ اے میرا پیغمبر صرف
مکہ اور مدینے واسطے رسول بن کے نہیں آیا، بلکہ قیامت تک آون والے ہر انسان واسطے رحمت رسالت دا صحرا پا کے آیا ہے۔ اس دے بعد قیامت تک کوئی بھی چھوٹا بڑا بحیثیت نبی دے بن کے دنیا تے نہیں آ سکتا۔ اسی طرح قرآن مقدس یہ بھی مکہ اور مدینہ واسطے نہیں آیا، بلکہ اس نو بھی ساری انسانیت واسطے ہدایت دا خزانہ بڑھا دیتا۔ تو چونکہ جو مخاطب قوم ہے اللہ دے محبوب محمد معصوم و مخدوم صلی اللہ علیہ وسلم دی، انہوں نے اللہ کریم نے پھر فرمایا الم یروا کم اہلکنا قبلہم من قرن، تسا جو بار بار میرے پیغمبر دا استہزاء کردے ہو، بار بار ساڈے دلائل بینات دا انکار کردے ہو، تانوں اس بات دی سمجھ نہیں آ رہی کہ تواڈے مضافات وچ رہن والے لوگاں نو تباہ و برباد رب نے کیوں فرمایا؟ کم اہلکنا قبلہم من قرن، تواڈے تو پہلے جتنیاں اقوام گزریاں ہن انہاں دی تباہی اور بربادی دا سبب بھی ایہو بڑے ہیں کہ انہاں نے اللہ دے پیغمبر دی عزت اور قدر نہیں کی تھی۔ انہاں اقوام نو بھی اللہ نے نیست و نابود تائیں فرمایا ہے کہ انہاں نے اللہ دی کتاب دی عزت اور قدر نہیں کی تھی۔ تے قریشیوں تساں جڑے اس وقت موجود ہو، پچھلیاں گزریاں ہوئیاں اقوام دے مقابلے تے تہاڈی کوئی حیثیت ہی نہیں۔ جتنی عزت تے طاقت تے شان و شوکت تے مال و دولت پچھلیاں قوماں نو میں اللہ نے عطا فرمایا ہے، اس دے مقابلے چ آٹے دے نمک جتنا بھی تسا نہیں برابر ہو سکتے، جتنی قوت تے دولت میں اللہ نے انہاں قوماں نو نصیب فرمائی ہے۔ یعنی مطلب یہ ہے اپنی حیثیت بھی دیکھو تے اپنے جرم بھی دیکھو کہ تسا ہن اتنے ضدی ہو چکے ہو کہ پیغمبر دی صداقت دا بھی انکار کر رہے ہو۔ تے جے او پچھلیاں بستیاں تے قوماں نہیں رہیاں تا تہاڈا وجود بھی مٹاونا میرے واسطے اوکھا کوئی نہیں ہے۔ اللہ دے قرآن نے اس امت نو اے سبق دیتا ہے کہ جدا بھی کوئی قوم تباہ و برباد ہوندی ہے تو او دا سبب اے ہے کہ پیغمبر دی شریعت دا مذاق اڑاونا، اللہ دے پیغمبر دی سیرت اور شریعت دا مذاق اڑاونا ایسا کفر ہے کہ انجے سمجھو سدھا اللہ دے عذاب نو دعوت دیونا ہوندا ہے۔ قرآن مقدس دے اندر جا بجا جتھے کافراں دے کفر نو اللہ نے بیان فرمایا ہے، اتھے اس کفر دا ذکر کرنے دے بعد پھر اس کافر قوم دے اس جرم نو بیان کیتا گیا ہے کہ ایک کفر تو کردے ہن نال نال اسلام اور مسلمانہ دا استہزاء اور مذاق بھی کردے ہن۔ جدا قوم اس سٹیج تے اپڑ جاوے کہ پیغمبر دی شریعت دی عزت تے قدر تے اہمیت ختم ہو جائے، بلکہ اس نو حکارت دی نظر نال ویدھا ہے تے تاں ہی پیغمبر دی شریعت نال مذاق کردا ہے نا۔ غریب غربا بیچارے کو لگ دے پے ہوئے تے کھاندے پیندے انہاں نال مذاق کر چھڑے دن،
وہ اسے تو کریں دین کہ انہاں دی حیثیت انہاں دی نظر وچ کوئی نہیں ہوندی۔ جدا قوم پیغمبر دی شریعت نال مذاق کرنا شروع کر دے اس وقت اس قوم دی ہستی اللہ تباہ و برباد کر دیندا ہے۔ انہاں کافراں دا بھی اللہ دے قرآن نے ایو ہی انتہائی درجے دا کفر بیان فرمایا ہے، وَلَقَدِ اسْتُهْزِئَ بِرُسُلٍ مِّن قَبْلِكَ، تیرے تو پہلے بھی جتنے میں رب دے رسول گزرے ہیں انہاں نے ہر رسول نال مذاق تے ٹھٹھا کیتا ہے، تے جے اگر اے تائیں سوڑے محمد الرسول اللہ نال کر رہے ہیں تو نتیجہ یہی نکل سی کہ پھر اے قوم بھی میں رب دے عذاب کو بچ کے رہ سکتی نہیں ہے۔ چونکہ پیچھے بھی میں تمہیں دس چکا ہاں کہ اللہ دے رسول صلی اللہ تعالی علیہ وسلم نو کئی دفعہ کافر سامنے آ کے آتے ہن کہ اے محمد اگر تو اللہ کولو ساڈے نا دا رکا لکھوا کے لے آویں تے سانو وکھاویں بھی صحیح کہ اے اللہ نے تواڈے نا دا رکا لکھ کے دتا ہے تے انہاں دے ہاتھ وچ تو او رکا پھدا وی دے، او پڑھ وی لوین کہ ساڈے نا دا رب نے رکا لکھ کے دسیا ہے کہ محمد میرا رسول ہے، انہاں کافراں وت بھی اس گل نو مننا کوئی نہیں کہ اکسن ان ھذا الا سحر مبین، معاذ اللہ محمد ساڈی اکھی تے جادو کیتی کھلوتا ہے۔ تو ایک موقع تے ایک کافر نے دعا کی تھی کہ اے اللہ اگر اے واقعتاً تیرا محمد سچا رسول ہے بھی صحیح من بھی لئیے مگر فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِّنَ السَّمَاءِ، ساڈے اتے تو پتھر برسا کے نیست و نابود کر دے مگر اساں نہیں مننا کہ تیرا محمد سچا رسول اللہ ہے۔ اس وقت اللہ دے پیغمبر نے فریاد فرمائی کہ اللہ میں تہاں رحمت للعالمین، میں تو کسے تے پلوتا نہیں کیتا، میں تو کسے واسطے بد دعا نہیں کیتی کہ اے اللہ اس ابو جہل نو جہنم وچ سٹ، اے جو خود تیرے کولو عذاب منگدا کھلا ہے تو ہن انتظار کیڑی گل دیے، ہن تو رگڑا کڈ دے اس کافر دا۔ مگر وت بھی اگو اللہ دے اللہ اللہ کریم نے اپنی توحید دی بے ادبی برداشت کیتی ہے مگر محمد دی بے ادبی ہونا رب برداشت نہیں فرمائیدا۔ اللہ نے فرمایا میرا سونا محمد پاک میں دے رگڑے قدم دے کڈ چھوڑے ہوئے نا مگر انت فیہم، تو چونکہ اسے قوم دا سردار ہے سربراہ ہے تو بھی اتھائی وسدا پہ ہے، تیری موجودگی دے اندر انہاں دا رگڑا کڈ چھوڑا تا تے محمد دی عزت نہ حرف آ جاوے، متا کوئی کافر اے نہ بھوک مار دے وے کہ معاذ اللہ اے خدا دا قہر محمد دی نحوست دی وجہ تو آیا ہے۔ کیونکہ جتنی بھی پچھلیاں کافرہ قوماں گزریاں انہاں ہر قوم نے پیغمبر نو آکھیا تطیرنا بکم، تساں آئے ہو تے ساڈے ملک تے شہر دے اندر نحوست پھیل گئی ہے، تو اس وجہ تو اللہ نے فرمایا تیرے منہ دی خاطر اسا کافراں نو کھوا دیسا ہے مگر تائیں سوڑے محمد دی میں اللہ بے ادبی تے بے عزتی نہیں ہون دیندا۔ تو اللہ کریم نے اے وعدہ فرمایا اپنے محبوب نال کہ جڑے عذاب پچھلیاں اقوام دتے آفاقی طور تے آندے رہن، کیونکہ اللہ دا عذاب دو قسم دا ہوندا ہے،
ایک زمینی ہوندا ہے تے ایک اتو آندا ہے. آفاقی جڑا رب دا عذاب آندا ہے، کدی طوفان آ گیا، اتو اگ وسنی شروع ہو گئی، اور قسموں قسم دے رب دے عذاب دا ذکر قرآن نے فرمایا. مثلا لوط علیہ السلام دی قوم دے رب نے پتھراں دا عذاب نازل فرمایا. اور کچھ ایسے ہن وَأَرْسَلَ عَلَيْهِمْ طَيْرًا أَبَابِيلَ، ابابیل نو بھیج کے تے کنکریاں تے پتھر انہاں دے منہ تے چنجاں سٹ کے تے اس قوم نو تباہ و برباد کر دیتا. تے زمینی جڑا عذاب ہوندا ہے وہ اے ہوندا ہے کہ کدی نہ کدی پھر زمین تے ایسے زلزلے برپا ہو جاندے ہن کہ بستیاں نو اللہ نے اس تو نابود فرما دیندا ہے. سیلاب دی شکل دے اندر خدا دا عذاب آ گیا، یہ زمینی عذاب ہے. اسے واسطے قیامت دیاں علامات قیامت بے شمار اللہ دے قرآن نے بھی اور پیارے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان مبارکہ نے بھی بیان فرمایا ہے. انہاں وچوں آخری اور انتہائی جڑیاں دو نشانیاں رب دے پیغمبر نے بیان فرمائی. ایک اے نشانی ہے کہ اللہ کریم رفتہ رفتہ اپنی زمین تو نعمتہ اٹھا لئی سی. زمین رب دی نعمتہ پیدا کرن تو رک وئی سی. اس زمین چو اللہ نے غلت اناج والیاں نعمتہ ختم کر دے وڑیاں. دوسرا جڑا عذاب آونا ہے وہ اے ہونا ہے کہ اللہ دی اے کتاب قرآن کلام اللہ انہاں دے اوراق تا پے ہو سن مگر او دے اتے لکھے ہوئے اللہ کریم اپنے قرآن دے حروف اٹھا لئی سی. خالی ورق پے ہو سن گتیاں دے اندر مگر اس دے اندر رب دا قرآن موجود کوئی نہ ہو سی. اے دو آخری نشانیاں ہیں قیامت دیاں. اسے واسطے دیکھ لو ہر آئے دن اے ہن مثلا کئی علاقے دے اندر یالا باری ہوئی ہے، پورے دے پورے علاقے دیاں فصلاں نو اللہ نے تباہ و برباد فرما دیتا ہے. اور دن بدن زمیندار لوگ جڑے ہیں اپنیاں کنک تے فصلاں دیاں اوسطاں بہ کے تقسیم کرے دن. یار ساڈے رقبہ جڑا ہے او کلے دی 2 بوریاں تے 20 بوریاں تے 30 بوریاں تے 25 بوریاں، جتھے ہن 30 اگے چیندے ہن 3 تے آن کھلوتے. اے خدا دا عذاب ہے اور انجے سمجھو قرب قیامت دیاں نشانیاں. اے اس قوم تے رب دا قرآن دسیندا ہے کہ اللہ دا اس صورت وچ عذاب آندا ہے جیڑی قوم اللہ دے پیغمبر اور اللہ دے پیغمبر دی شریعت دی استہزاء تے ٹھٹھا تے مذاق بڑھیندا ہے. جتھے بھی پیغمبر دی شریعت دا معاملہ آوے اے متھے تے وٹ پا کے آدھا اے نواں مسلمان نکلے ہے. جیڑا بندہ مسلمان دے اسلامی عمل تے اعتراض کردا ہے اے بھی انجے کافر ہے جویں پیغمبر دی رسالت دا منکر کافر ہوتا ہے. کیونکہ جیڑی قوم تے بھی خدا دا قہر تے عذاب آیا ہے، اللہ دا قرآن دا وَلَقَدِ اسْتُهْزِئَ بِرُسُلٍ مِّن قَبْلِكَ، انہوں نے میرے رسول اور اس دی شریعت تے مذاق کیتا ہے. جتنیاں بھی دلائل او دے سامنے پیش کیتیاں گئیاں انہاں دے دل دتے کسے قسم دا اثر کوئی نہ ہویا. اج ایک بندے نو اسلام تے لے آونا، توحید دا سمجھاونا، سنت نبویت عمل کراونا، یہ تو بڑی دور دی بات ہے. جڑے عام طور تے مشہور شاعر اسلام ہیں انہاں دے تے بھی مسلمان چلنا گوارا نہیں کر رہے.
مسلمان دی ایک عبادت نماز ہے جڑی اللہ نے امتیازی طور تے ظاہر فرمائی ہے، مگر دنیا دے ہر کم واسطے انہوں ٹائم مل ویندا ہے، مگر نماز واسطے نہیں ملدا۔ تے جے انہوں بندہ ایک تو دوئی ویری چا آکھے تا دا یار کھلو ون کے عزت لائی کھلوتا ہے، پڑھ لینے ہیں پہلے ایت کر لئیے۔ یعنی سونے پیغمبر دی شریعت دے کسے عمل دی بھی او دے اندر اہمیت اور عزت اور قدر کوئی نہیں۔ تو ایسے جرم ہی فحاقہ، حاق دا معنی اے ہے بھی ایسا جرم کر کر کے او اپنے آپ نو رب دے عذاب دے گھیرے دے اندر لے آندا ہے، اللہ او دے بارو گھیرا تنگ کر دیندا ہے۔ جرم کیڑا ہے؟ ساخرو، اس نے میرے محبوب دی شریعت دا مذاق اڑایا ہے۔ مسخرہ تو جان دے ہو نا، ساخرو اس کے کیتا ہے مسخرہ، مسخرہ کینو آدے ہو؟ مذاق نو۔ اللہ فرماتا ہے جیڑا میرے پیغمبر دی شریعت دا مسخرہ کردا ہے فحاقہ، انجے سمجھو کہ پھر اسا او دے ہوتے اپنے قہر تے عذاب دا گھیرا تنگ کر لئی دے ہونے، او دا پھر بچڑ دا امکان کوئی نہیں ہے۔ قرآن مقدس دے اندر مشرکین نے قسم و قسم دے بکواسات سونے پیغمبر تے فرمائے۔ مشہور ہے، تسا ہر مسلمان آدمی یہ جاندا ہے کہ کافر پیغمبر نو آدیان اے مجنون ہے، یہ کیا ہے؟ مجنون، پاگل ہے۔ تو اپنی کیتی ہوئی گل دتے پکے نان راندے، کدی آدھیان نہیں ہاذا ساحر، اے جادوگر ہے، کدی آکھنا نہیں ہاذا کذاب اشر، معاذ اللہ محمد جھوٹا ہے اور شرارتاں کردہ ہے۔ اشر شرارت، یعنی لوگوں دے اندر شرارت پھیلائیدہ ہے۔ کدی آکھنا شاعر مجنون، اے شاعر ہے، اے پاگل ہے، اے دا دماغ ٹکانے تے نہیں ہے، اور اے جڑی کلام پڑھدا ہے شاعرانہ انداز دے اندر بترتیب کر کے نظم و ضبط نال پڑھدا ہے، لہذا معلوم ہوندا ہے محمد شاعر ہے۔ کدی انہاں آکھنا نہیں، نہ اے ساحر ہے نہ شاعر ہے، بلکہ مسحوراً اے دے اتے شیطان دے جادو دا اثر ہو چکا ہے۔ کدی آکھنا نہیں اے کاہن ہے، او کاہن او ہوندے نو جڑے ہاتھ دیا لکیراں بہ کے ویدے ہی نے، انہوں کیا کھیندا ہے؟ اسا تساں نے نجومی یا دوسرا تیسرا کوئی لفظ، اے جڑا تلیاں دی لکیراں تے بہ کے نہیں بیٹھا فیصلے کریندا ہوندا، اے کون ہوندا ہے؟ کاہن ہوندا ہے۔ اے کدی سوڑے پیغمبر نو آکھنا اے کاہن ہے۔ مسلمانوں پورا قرآن پڑھ کے دیکھ لو، جتنے بھی کافراں نے بکواسات کیتے انہاں دے بکواسات دا پیغمبر نے جواب نہیں دیتا۔ آج کوئی مینوں آکھے نا تو بے ایمان ہے تے کافر ہے، او ایک واری آکسی میں اگو 1000 ویری انہوں کافر آکسا، مگر سوڑے محمد الرسول اللہ تے جتنے فتوے لائے گئے ہیں او بار بار آکھے نا تو کذاب ہے، ساحر ہے، مجنون ہے، اگو اللہ دے رسول آدھے قال ربی یعلم، جو مرضی آندہ نے بھوک لیو، میری حیثیت نو تو جانا اللہ کون ہے؟ اللہ ہے۔ جو مرضی آندہ نے آنکھ لو جڑی عزت تے قدر تے رفت اللہ مینو دیتی ہے او تو اچھی طرح جاندہ ہے نا۔ اللہ دے پیغمبر نے کدی اپنی ذات دا دفاع نہیں فرمایا، ہاں جتھے رب دی توحید دا معاملہ آیا ہے اتھے محمد پاک نے
جان دیون نو تیار ہو گیا ہے، مگر رب دی توحید تے داغ لگنا پیغمبر نے برداشت نہیں فرمایا۔ تو پھر جے سونے پیغمبر نے رب دی وحدت والی چادر نو داغ لگدا ہویا برداشت نہیں کیتا، تو سونے محمد دی عزت بھی حملہ کوئی کرے تو اللہ او داغ بھی قیامت تک راڑ نہیں دیتا۔ وَلَقَدِ اسْتُهْزِئَ بِرُسُلٍ مِّن قَبْلِكَ، تیرے تو پہلے بھی میرے رسول نال انج دا ٹھٹھا اور مذاق کیتا گیا ہے۔ میرا سونا پیغمبر فَإِنَّهُمْ لَا يُكَذِّبُونَكَ، اے تیرے نال مذاق تیری ذاتی عداوت دی وجہ تو نہیں کریں دے، تیرے نال مقابلہ صرف تیری ذات دے انات تے تعصب دی وجہ تو نہیں کر دے، لیکن الظالمین بآیات اللہ یجحدون، انہوں تیری ذات نال تکلیف کوئی نہیں، اصل دے اندر انہوں میں رب دا قرآن چنگا لگدا، بے آیات اللہ، اصل انہوں تکلیف قرآن دیندہ ہے۔ اور ہے اسی طرح جس بندے نو قرآن چنگا نہ لگ سی تو او پڑھن والے دا وجود بھی انہوں اچھا نہیں لگڑا۔ وَلَٰكِنَّ الظَّالِمِينَ بِآيَاتِ اللَّهِ يَجْحَدُونَ، اے اللہ دیاں کتاب دیاں آیات دا انکار کریں دے، انہاں دی کوشش اے ہوندی ہے کہ ساڈی کیویں اللہ دی کتاب کولوں چوک چھٹ ونجے آ، کیونکہ پیغمبر نو تاں بدنام کر کے لوگاں دے سامنے پیش کر لینے آئے، مگر ایک کتاب قرآن انج دا کھلا پڑھ دے کہ اس کتاب دا ساڈے کولو کوئی مقابلہ تے جواب۔ اس پیغمبر نو تو اساں ساحر بھی آکھیا ہے، کاہن بھی آکھیا ہے، شاعر بھی آکھیا ہے، مجنون بھی آکھیا ہے، اے دے اتے قسم و قسم دے اساں خرافات اعتراضات کیتے، مگر اساں قرآن دا مقابلہ نہیں کر سکے، حالانکہ محمد سانو ہر موقع تے اس کتاب دا چیلنج دیندا ہے، چلو جے تواڈے نزدیک میں کائن مجنون تو جیڑی کتاب میں تواڈے سامنے پڑھدا کھلوتا، اس کتاب دے مقابلے وچ ایک آیت بنا کے وکھاؤ، جے میرے قرآن پڑھے ہوئے دی ایک آیت دا بھی مقابلہ نہیں کر سکدے، والو تانوں مننا پونا ہے، اے قرآن لا ریب بن کے آیا ہے تے انہوں سناون والا میں محمد بے عیب بن کے آیا۔ پیغمبر دی ذات تے تا اعتراض کیتا نے، مگر پیغمبر دے قرآن دا مقابلہ نہیں کر سکتے۔ آنکھیں لگے کہ یارو اے جتھے بھی ہن پردہ کھلوتا ہوئے، لا تسمعوا لہذا القرآن،
اے جتھے بھی پیغمبر قرآن کھلا پڑھدا ہوئے اتھے تساں کن لا کے نہ پہ سنیا ہے اے تا انہاں دا اندر بھی مندائی کہ میرا محمد ولادت تو لے کے وفات تک معصوم ہے، اس دے اندر کوئی عیب نہیں ہے، کدی زندگی دے اندر میرے محمد نے بھول کے بھی جھوٹ نہیں بولیا، لہذا انہاں کافراں دا دل بھی منے دا کہ محمد ہوئے پڑھن والا تے پڑھیون والا رب دا قرآن ہوئے، یقیناً سنن والے دیاں دل دیاں کلیاں چیر کے قرآن وچ وڑ ویندا ہے، لہذا انہوں نے یہ آکھنا شروع کر دیتا ہے لا تسمعوا، خبردار خیال کریا ہے محمد دا قرآن نہ سنیا ہے، محمد دی تلاوت دے نیڑے نہ ونیا ہے، بلکہ کوشش کریا ہے والغوا فی وچ لڑتے شور و غل برپا کر دیا ہے تاکہ سنن والیاں نو بھی قرآن دی سمجھ نہ آوے۔ اللہ فرماندا ہے مگر میرے محمد تے میرے قرآن دا اثر ہے کہ جڑا بندہ ایک واری کن لا کے سن لیندا ہے او دے دل دے اندر میں اللہ ہدایت انابت دا جوہر پیدا فرما چھوڑیندا ہونا، اس واسطے جویں جویں قرآن نال تے صاحب قرآن نال لگاؤ بندے دا جڑدا ہویندا ہے، انہیں اللہ کریم اندے اندر تے باہر چ نور ہدایت نو بھر چھوڑیندا ہے۔ انہوں نے پتا ہے محمد نو اسا کوڑا آکھ سکدے ہیں، شاعر آکھ سکدے ہیں، مسحور آکھ لے ہے، مگر اس قرآن دا مقابلہ کوئی نہیں۔ اس واسطے لیکن الظالمین بآیات اللہ یجحدون، کافر نو اصل تکلیف دیتی ہے تو اسے میں رب دے قرآن نے دیتی ہے، لہذا میرا سونا پیغمبر اے بھی تیرے نال مذاق کر دیں، ٹھٹھا کر دیں، لڑائیاں کر دیں، اس دی وجہ یہ ہے کہ انہاں دے کول ساڈی کتاب دا توڑ تو صاحب ظاہر ہے جداں خود شریعت والے دے وجود نو عوام بدنام کرے سی تو سنن والیاں دا خود بخود شریعت تو اعتماد اٹھی وئی سی، جدہ ایک عالم دے متعلق عوام دا تأثر بگڑ جائے تو انہیں سمجھو خود بخود او عوام دین تو متنفر ہٹ گئی۔ تو انہوں اگر میری بات تے یقین نہ ہوئے، اعتماد نہ ہوئے تو تسا مسجد ہی چاہونا ہے، تسا آکھنے تو ہے ہی بے ایمان جھوٹا ہے، ادھے کے وانج کرنا وہ انجے ہے نہیں۔ سب تو پہلے کہ ہونا ضروری ہے اعتماد دا، کہ ہونا ضروری ہے اعتماد دا۔ اے ہون ساڑی بد نصیبی ہے جو بظاہر اعتماد بھی کرنے ہیں تے اندر نفاق بھی رکھنے ہیں، اے ایک ساڑی بد نصیبی ہوتی ہے کہ ایک اچھے کام نو بھی بندہ اپنی سوچ نال برا کر دے وے تا اس نو بد نصیبی آکھ سکیتا ہے کہ اتو جیا جیا تے واہ واہ سبحان اللہ تے بلے بلے کیا باتا ہے بھئی آج تا حضرت اور پھٹیاں بھان دیتی ہیں پچھاں ہٹے یہ وڑا بے ایمان ہی نے کیا ہویا ہے اس کل میں ٹائم لے آئی میری موقع تے تاریخ تے آیا نہیں بھئی یہ گل تو مولوی دے سامنے چکر ان کانڈ پچھو بھوگ کے اپنا سنیا سنایا ضائع کیوں کرے دا پہ یہ بد نصیبی ہے کہ نہیں ہے؟ تو اسے واسطے پہلے دن تو قوم نے پیغمبر نو بدنام کرن دی کوشش کیتی ہے تاکہ سنن والیاں دا پیغمبر دی شریعت تے سیرت تو اعتماد اٹھ جائے۔ اس وجہ تو اللہ دے قرآن نے فرمایا یہ تیرے نگوں والے مطالبہ کریں دین لولا
الی ملک، پہلے تا ساتھ دے آئے کہ محمد معاذ اللہ جھوٹا ہے، وال بے ایمانہ نے مطالبے کرنے شروع کر دیتے، اور جویں اج کل سانو آدن سیم انیار عادتاں اج بھی نے، اللہ دی قسم اج بھی لگے جاؤ تے آدن جناب اے مسئلہ کرنا ہی نے، اے فلانی گل کرنی نے، اے انج کرنا ہی نے تے انج کرنا ہی نے، انج نہیں آدے کہ جناب جیڑی سوٹی تے ڈانگ ساڑے سر چاہیے سا جھل لے سائن نتر کے رب دا قرآن سنایا ہے، انج سانو آج تک ہے نہیں آگے، بلکہ آکسن کے جناب فلاں واقعہ ہوئے، فلاں شیر ہوئے، فلاں ہوئے تے فلاں ہوئے، ان کوئی بھی نہیں آتا جناب نتر کے رب دا قرآن سنایا ہے، سوڑے محمد الرسول اللہ دی سنت واضح کریا ہے، ایتھے اس مسئلے دی ضرورت ہے کہ داڑھی مننے زیادہ ہیں، ایتھے اس مسئلے دی ضرورت ہے ایتھے بے نمازی زیادہ ہیں، این کوئی نہیں آتا بلکہ آدنا ہاتھا ہولا رکھیا ہے، اے ویکھو اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اگے بھی آئے، بڑے بڑے اعتراضات کیتے، کدی کچھ آکھے تے کدی کچھ آکھے آئے، اور سوکڑا لے مینے تے تانے بھی دینے شروع کر دیتے، مطالبے بھی میرے پیغمبر دے سامنے رکھنے شروع کر دیتے، آکھیں لگے لولا انزل الی ملک، تیرے نال فرشتیاں دی فورس کیوں نہیں ہے، تیرے سجے کھبے فرشتے تیرے نال ہوئے نا، جی میں وڈیرے بندے دے نال ہو دے گن مین تے گاڑ ہو دے، تو محمد جو اللہ دا رسول ہے کلہ کیوں ادا ہے، تیرے بھی موڑھے نال گن مین ہوئے نا، جتھے تو جاویں آ پتہ لگے آ کہ اے اللہ دا رسول آیا کھلوتا ہے، تو کلہ ودولے تیرے تن دوتے کپڑے بھی سونے نہیں ہوندے، چمڑے دیاں ٹاکیاں لگیاں ہویاں دیاں، تینوں یارہ یارہ دن کھاون دی بھی کوئی شے نہیں ملدی، تے وقت بھی تو آدھا انی رسول اللہ، ساڑا دل نہیں منیندہ یہ توڑی تیرے باڈی گارڈ فرشتے نہ ہوئے، او توڑی اسا تینوں اللہ دا رسول مننا نہیں، اللہ دے رسول نو بھی دنیا داراں دوتے محمول کیتا ہے نے بھئی جیویں دنیا دے وڈیرے ایم پی اے تے ایم این اے تے سرداراں دے اگے پیچھے ہو لوسی کتے ہر چھوٹے ودے ہوندے، انجے ہر محمد تیرے اگے پیچھے بھی باڈی گارڈ ہونے چاہیے۔ جداں انہوں نے اے سوال کیتا ہے اگو اللہ کریم نے فرمایا، اللہ جڑا کچھ محدثین نے لکھے ہے کہ خدا دی قدرت یہ ہے کہ اے جڑے اگے اگوان ہو کے پیغمبر دے اگو اے اعتراضات کر دے ہن نا، انہاں لوگاں نو اللہ نے پھر آخر وقت دے اندر آغوش اسلام بھی نصیب فرما دیتا۔ مخالفت دی کس حد تک گئے، مگر جدہ رب نے پسند فرمایا تا آپ پھد کے اللہ نے انہوں نے صراط مستقیم تے بھی ٹوڑ چھوڑے، کیونکہ ہدایت دے فیصلے کون فرمائیدہ ہے؟ اللہ فرمائیدہ۔ لولا انزل الی ملک فیکون معه نذیرا، معه تیرے رلے رلے ودا ہوئے، انجے گن تانی ودا ہوئے، خبردار محمد دی گل منو نہیں تا فیر آیا نے۔ اللہ فرماندا ہے جے تہاڈا ایو مطالبہ ہے، توجہ کریا، جے تساں چاہندے ہو کہ فرشتہ میرے محمد دے نال نال ہوئے، پہلی گل تا یہ
کہ جے فرشتہ اپنی اصلی حیت صورت چ ظاہر ہو گیا تواڈے اندر تا ویکھن دی وی طاقت، جے اپنی اصلی صورت فرشتہ ظاہر ہو گیا تواڈے جگر اونج ہی پھٹ وڑے۔ لہذا جڑے دو چار میرے پیغمبر دے نال رلے ودن جے انہاں نوں وی فرشتہ نظر آ گیا کدائیں اے وی چھوڑ کے نس نہ جاویں، لہذا فرشتے نو اساں ول اپنی اصلی صورت تک گھل نہیں سکدے، کیونکہ اگو اسا تہاڈا جیڑا جیا دل بنایا ہویا تہاڈا دل برداشت کر سکنا نہیں ہے۔ دوئی شکل ہے کہ اساں فرشتے نو انسان دی شکل چ بنا کے گھلیے، جویں مریم صدیقہ کولوں جبرائیل امین انسانی صورت چ آیا ہے۔ کیڑی صورت چ آیا؟ فتمثل لها بشرا، مریم صدیقہ دے سامنے جبرائیل امین آیا ہے تو بشر دی صورت چ آیا ہے، تے جے کر اساں بشر دی صورت دے اندر فرشتے نو پیغمبر دا گاڈ بنا کے گھل دیویے تساں بے ایمانہ وت وی نہیں مننا، جیویں اندروں باہروں میرے محمد بشر نو تساں من دے کوئی نے پہ، جدا حقیقی بشر نو نے منیں دے تمثیلی بشر نو تسا کتھے مننا ہے؟ تسا وت وی آکھنا ہے کہ معاذ اللہ پیغمبر جادو ساڈی اکھی تے کر چھوڑیا ہے۔ لہذا اللہ فرماندا ہے جے تہاڈا مطالبہ پورا کیتا جائے تول سوڑ لاؤ، جے تہاڈا مطالبہ پورا کرن دے بعد تساں میرے محمد پاک دا مذاق کیتا، میرے پیغمبر دی شریعت نو نہ منیا، ول سن لاؤ لقضی الامر، میں اللہ کریم تہاڈا ایتھائیں دنیا تے قصہ ہی مکا چھوڑنا ہے، میں اللہ نے تانوں تباہ و برباد کر دینا ہے، ول تواڈے اُتے میں اللہ دا عذاب ضرور آوینا ہے۔ لہذا بار بار مطالبہ کرن دے باوجود اللہ نے کوئی فرشتہ پیغمبر نال نہیں گھلیا، او دی وجہ ہے کہ پیغمبر دی امت تے اللہ کریم او عذاب نازل نہیں کرنا چاہندا جیڑا عذاب اللہ نے پچھلیاں قوماں تے فرمائے۔ لہذا اللہ فرماندا ہے میرے قہر تے عذاب کولوں جے بچنا ہے، میرے رسول دا میری کتاب دا استہزاء کرنا ختم چا کرو، میرے پیغمبر دی عزت قدر کرنا تساں اج شروع کر دیو، تواڈے ہزاراں سالاں دے میں اللہ گناہ اج او معاف کر چھوڑنا ہے۔ لہذا جے میرے پیغمبر نال انجے استہزاء، میرے قرآن نال مقابلہ، میرے قرآن دے پڑھن والیاں تے بد اعتمادی، میرے قرآن پڑھن والیاں دے بارے نفاق، میرے قرآن پڑھن والیاں تے جے انجے بکواسات خرافات تے لغویات بکدے رہ گئے ہوئے تانوں تو میں اللہ نے اس تو نابود کر دینا ہے، مگر اپنی کتاب دی مبلغ تے تعلیم دیون والے دا وال بھی ڈنگا نہیں ہون دے۔ اس واسطے اللہ نے فرمایا سب تو وڈا جرم اے ہے کہ پیغمبر دی شریعت نال مذاق کرنا۔ کیا کرنا؟ مذاق کرنا۔ داڑھی مننا یہ بار بار مذاق کہیں دے نال کر دے، ہون نہیں بھولے دے، کیوں؟ جیڑیاں چیزاں اپنے تے فٹ ہوئے او دل نو تسلی دینے ہیں، نہیں یہ مکے والے واسطے آئی ہیں، اسا چھٹے ڈھکے ہیں، یہ تو رب نو دھوکھا وعدہ دینا ہے۔ یخادعون اللہ والذین آمنوا وما یخدعون الا انفسہم،
یہ تو دھوکھا دے رہے ہیں اب کوئی حرج نہیں، نمازہ تو پڑھتے ہیں، خیراتہ تو کرتے ہیں، زکوٰۃ دینے ہیں، مسجد بھی بنا چھوڑی ہے، یتیمہ دے حقوق بھی دینے ہیں، لہذا یار کوئی چھوٹی موٹی میل کچیل، یہ میل کچیل نہیں ہے، نیری گندگی ہے۔ یہ پیغمبر دی شریعت تے چہرے تے صورت نال مذاق کرنا ہے کوئی چھوٹا جیا جرم نہیں۔ تیرے میرے پیو دی داڑھی کوئی ہاتھ رکھے تے ہاتھ وچ پائے، کوئی حلالی پتر ویکھ کے برداشت کر سکتا ہے؟ وہ اولاداں لے نے یار، صاحب اولاد ہیں، ہر گھر دھیاں پتر ہیں نا پہ، کوئی بندہ کہیں دے پیو دی داڑھی جی ہاتھ گتے اولاد ویکھ کے برداشت کرے سی؟ تے سونے پیغمبر نو تسا لا وارث ہی سمجھے؟ جیویں مرضی آوے پٹھے سدھے اسرے چلائی رکھے، تیتھوں پوچھن والا ہی کوئی نہیں۔ جس پیغمبر دے چہرے دا حیا کر دے ہوئے اللہ قیامت تک محمد دا قبلہ بیت اللہ بڑا چھوڑیا۔ کیوں بنایا؟ اللہ نے فرمایا نرا تقلب وجہک فی السماء، تیرا انجن کر کے ساڈے در ویکھنا تیرے چہرے دی ادا ہی میں رب نو اتنی بھائی ہے کہ اسا قیامت تک تیرا قبلہ ہی بیت اللہ بڑا چھوڑیا ہے۔ اس پیغمبر دے چہرے دے حیا وچ اللہ اپنے قانون تبدیل فرما دیندا ہے، تے تو سوڑے محمد دی عزت تے حیا وچ اج توڑی اپنا مزاج تے طبیعت ہی نہیں تبدیل کر سکیا، اپنے مزاج نو محمد دی شریعت دے مطابق ہی نہیں فٹ کر سکیا۔ تے ول دھوکھا بندہ کینوں پیا دیندا ہے؟ اے جڑا اللہ دے قرآن نے آکھے یخادعون اللہ، یہ دھوکھا کینوں دیندے اللہ نو، والذین آمنو تے مومناں نو کے دیندے دھوکھا دیندے۔ یہ دھوکھا نہ اللہ نو دیندے پین، نہ رسول اللہ نو دیندے پین، نہ ولی اللہ نو دیندے پین، الا انفسہم، اے اپنی آپ نو دھوکھے چ سٹی ودین۔ جڑے آدن اسا وڈے نیک ہیں، موحد ہیں، مسلمان ہیں، اے بزام خود اپنے آپ نو دھوکھے سٹی ودین، حقیقت چ انہاں وی کٹھا جہنم وچ اوتھے ہی رہنا جتھے میرے پیغمبر دی شریعت دے مذاق کرن والے گئے پئے ہو۔ یہ اپنے آپ نو دھوکھے ہی مبتلا کیتی ودا ہے۔ کہ آخنا بس بندے دا عقیدہ ٹھیک ہونا چاہیے، اونج بھاویں ہر شے دی لیرا لیرا کیتی رکھ، عقیدہ ٹھیک ہونا چاہیے۔ او کیڑا عقیدہ ہے جس عقیدے نال پیغمبر دی شریعت نے عمل دا ذکر نہ فرمایا ہوئے، خود عمل نہ کر کے دکھایا ہوئے۔ اللہ شالا اسانو اندروں باہروں کھرا سچا پکا مسلمان بنائے۔ بھائیو اے بد عملیاں چھڑ دیو، ساڈے سمجھاون دا مقصد تو یہی ہے نا، اسا تا تانوں راہ جنت وکھاونا ہے تے راہ جہنم تو ہٹاونا ہے۔ اسا تا ایک کوشش کرنی ہے کہ کوئی کلمہ اسلام پڑھ کے تے پھر خدا دی لعنت تے عذاب دا مستحق نہ بنے۔ اگاں پھر ہن اللہ پاک جے تینوں تیرے کسے عمل نو پسند کر لوے تے تینوں اپنے پیغمبر دی سنت تے عمل کرنے دی توفیق دے چاہتا تیتھوں وڈا خوش نصیب اور کوئی نہیں۔ تے جے سنا کے تے جھولیاں چھنڈ کے تے بلکہ اپنے منہ دتے پٹھا ہاتھ پھیر کے لگا جائیں تو پھر انجے سمجھ کے تیرا اللہ دے پیغمبر تے دین دے آونا اے رب نو مڈھو پسند آیا ہی نہیں۔ تاں اللہ دے قرآن نے فرمایا میرا سونا محمد الرسول اللہ، تیرا کم اے کہ میں رب دے قرآن نو کھول کھول کے سناونا، باقی کسے دے دل دے اندر ہدایت نو پاواں تے بھاویں نہ پاواں، اے فیصلے کرن والا کون ہے؟ اللہ کریم نے اس قوم نو ڈراوا بھی دیتا ہے، الم یرو کم اہلکنا
قبلہم من قرن تواڈے تو پہلے بڑیاں بڑیاں طاقتور اقوام بھی گزریاں انہاں نوں بھی میں اللہ نے اہلکنا ہلاک برباد تباہ کر چھوڑیا انہاں دی تباہی دا سبب اے آئی کہ انہاں دے پاس میں اللہ دیاں کتاباں بھی آیاں میریاں کتاباں پڑھ پڑھ کے سناون والے بھی آئے میرے پیغمبران نے اپنے وجود تے عمل کر کے بھی وکھایا ہے میرے پیغمبران نے اپنی قوم دے سامنے میں اللہ دا پیغام ہی پہنچایا ہے اپنی طرف تا انہاں ملاوٹ کوئی نہیں کی تھی مطلب اے کہ پیغمبر بھی میرا بھیجیا ہویا کتاباں بھی میریاں بھیجیاں ہویا اس دے اندر پیغمبر دی ذات دا تا کوئی عمل تے دخل نہیں ہوندا اے تا او پیغام پہنچیندا کہ جیڑا پیغام اس تے نازل کرن والا کون ہے پیغمبر نو پیغام بر اصل دے اندر پیغام بر آئے اے مشہور ہو گیا پیغمبر دا معنی اے ہوندا ہے کہ کہندا پیغام پہنچاون والا یعنی اللہ دا پیغام پہنچاون والا اللہ دا پیغمبر ہوندا ہی ہوئے جڑا اللہ دے دتے ہوئے پیغام دے اندر منو آنا امانت دیانت نال قوم تک پہنچاون والا اللہ دا پیغمبر اللہ دے پیغام دے اندر اپنی ملاوٹ نہیں کریندا اپنا عمل دخل نہیں ہوندا بلکہ خود اللہ فرماندا ہے ما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى میرا پیغمبر ادو بولیندا جدوں انہوں بولن دا ڈر دے والا کون ہوئے اللہ دے پاک پیغمبر نے مسئلہ اے سمجھا دیتا ہے اللہ بار بار اللہ دے پیغمبر نو آکھن لگے کدی اے کم ساڈا پورا کر کدی آکھن آسمان تے چڑھوان کدی آکھن ساڈے نام دا رکا لکھوا لیا اور جی میں تسا آتے ہو بھئی اے آٹا گندی ہلدی کیوں ہے ایک اعتراض ہی کرنا ہے باقی انہوں نے پیغمبر دے وجود چو اعتراض ملے آ کوئی کدی آکھنا کہ تو فرشتہ لے آ کدی آکھنا حتی تنزل علینا کتابا کوئی رکا لکھوا کے لے آ کدی آدن او تسقط السماء ساڑے ہوتے آسمان دا ٹکڑا سٹ دے کدی آدن کے تیرا سونے دا رونا چاہی دا ہے او تکون لک بیت من زخرف کدی آدن کے تیرے گھر دے اندر مالو زرت سونا موجود ہونا چاہیے ہے کدی آدل کے تیرے باغات کھجیاں تے انگوراں دے لگے ہوئے ہوئے کدی آدل او ترقا فی السماء ساڑی اکھی دے سامنے آسمان تے چڑھوان کدی آدل کے نہیں تیرے نال سونے والا پہاڑ ٹردا رہ جاوے جدے تو ونجے تیرے پیچھے پیچھے سونا بھی ٹردا رہ جاوے کدی کچھ آکھنا تے کدی کچھ آکھنا اللہ دے پاک پیغمبر نو اللہ کریم نے کہدا سونا جواب سکھایا ہے تو جواب دے میرا پیغمبر قل
قل دمانا بولو میرا محمد رسول اللہ، قل بولو میرا خاتم الانبیاء، فرما دیجئے میرا محمد مصطفیٰ۔ حضرت علامہ احمد سعید خان رحمت اللہ علیہ ایتھے مانا فرمائیں دیا، قل بولو میری نبوت دے لگے ہوئے باغ دا انمول پھل، قل بولو سید الرسول، بولو ختم الرسول۔ مطلب کیا ہے؟ پیغمبر جدوں بھی بولیندا ہے تا کہندے آڈر نال۔ اللہ نے مسئلہ سمجھایا ہے کہ شان تو میرے پیغمبر دی بڑی آلہ ہے، مگر مختار کل نہیں آئے۔ اے بولندہ ادو ہے جداں او دے بولن دا فیصلہ سناون والا کون ہے؟ اللہ نے دس دیتا ہے کہ ایڈا با کمال پیغمبر بھی مختار کل نہیں ہے۔ اختیار کہندہ چلدا ہے، بولو یار اختیار کہندہ چلدا ہے؟ اللہ خود دادا ہے ربک یخلق ما یشاء و یختار، ربک یخلق تیرے رب نے یخلق پیدا فرمایا ہے ما یشاء جو چاہیا ہے جیویں چاہیا ہے جداں چاہیا ہے تب بڑھاون والا کون ہے؟ اللہ فرماندا ہے ربک یخلق ما یشاء، کہے نو ڈنگا چا بناوا، کہے نو انا چا بناوا، کہے نو لولا تے لنگڑا چا بناوا، کہے نو سونا تے ستھرا چا بناوا، کہے نو کالا چا بناوا تے گہرا چا بناوا، کہے نو مرد چا بناوا تے بھاویں عورت چا بناوا۔ یہ میری مرضی بن جاوے نہ مرد بناوا تے نہ عورت بناو، اے مرضیاں کہیں دیاں ہیں۔ ربک یخلق ما یشاء، اے تخلیق دے اندر فیصلہ چلا بنوالا کاؤڑے، جداں بنایا میں اپنی مرضی نالے، ہوڑا اگوں جڑا رب نے فیصلہ فرمایا ہے، اگوں اللہ فرماندا یختار، تے اپنی بنی ہوئی شے تے فیصلے دا اختیار بھی کہیں دے کولوں آئے، مختار کول بھی کون آئے؟ میریاں مرضیاں بنل تا میں انہوں سارا کچھ دے کے لے لواں تا پچھڑ والا کوئی نہیں، نہ دے کے تے ول چا دیواں میں تو پچھڑ والا کوئی نہیں آئے۔ میں رب دے فیصلے دے اندر کوئی شریک کوئی نہیں آئے، تے میرے محمد تو ود کے تشان اللہ دنیا تے جمڑی کوئی نہیں آئے، میرے محمد دے نال دا با کمال دنیا تے آوڑی کوئی نہیں آئے۔ جدہ میرے محمد با کمال دے نال مل سکدا کوئی نہیں، تو او با کمال بھی کئی دے حکم دا محتاج ہے، اس نو بھی اللہ دا کوئی جے توڑی رب نہ کھے او توڑی پیغمبر زبانوں ہی حلائندہ ہونے بولے ہاں تویز نال ہے، تویز لکھ سکتا ہے لے سکتا ہے، پیغمبر اپنی مرضی نال بول، کچھ تا عقل نو استعمال کر۔ ایڈا با کمال پیغمبر رب دی مرضی تو بغیر زبان بھی ہلا نہیں سکتا۔ تیرے میرے تویز نال چھوور مل دین، حیا جو ختم ہو گیا۔ اذا فاتک الحیا ففعل ما شئت،
انسان دا زیور ہی حیا ہے، تے جدا حیا فاتا مر جائے اللہ آدھا ہوں تیریاں واگا تیرے موڈے تے، جو مرضی آندہ ہی کر۔ انسان دی پہچان اللہ نے حیا رکھے، تے اس حیا دا سبق دا خزانہ اللہ نے محمد مصطفیٰ دی شریعت وچ رکھے۔ تویز دیونا تے لونا ایسی بے حیائی ہے، تسا تجربہ کر لو۔ تساں اج دے بعد ساڈیاں دھیاں بہناں ماواں نو بیٹیاں نو تویز لون تو روکو چا، آپ لون گئے کرو۔ یہ گوں کھاونا ہی ہے تو آپ کھادا نا، دھیاں بہناں نو کیوں گھلیندے ہو؟ آپ وان کے لے آئے کرو، ایک واری ویسے، دوئی واری ویسے، تری واری ویسے، مہینے دے اندر اندر اس دی دکان بند نہ ہوئے تو جو مرضی ابھی جرمانہ میرے تے لا لوے۔ انہاں دیاں دکاناں دیاں بہاراں تا تساں تے اساں اپنیاں دھیاں نال بنائیاں ہوئیاں، بیٹیاں نو گھل کے تے اپنی عزت دا سودا بھی کرے نہ ہے تے آدھائیں فلانے دا تویز ایک ٹیکے۔ تینوں کیڑا پتہ کہ اس بے حیا نے تیری میری دھی بہن تے کیڑا تویز رکھے ہے؟ تو سمجھے نہ کہ ایک کاغذ دا ٹکڑا لے کے آئیے، یہ سارا کچھ دے کے آئیے۔ خدا دی قسم ہے، میں خدا دے گھر وچ بیٹھا، میں اگر جھوٹ بول رہے ہوں خدا دیاں لکھاں لانتا ہوئے، اکھاں نال ہی ہو جائے کنجراں نو ویکھیا ہے جیڑا لوگاں دیاں دھیاں بہناں نو تویز دے نا تے انہاں دی عزت دیاں لیرا لیرا کر رہے ہو۔ انہاں کنجراں کولوں بچ جاؤ، تہاڈا ایمان بھی برباد، تہاڈی عزت بھی برباد، تہاڈا مال بھی برباد، مگر محمد دی شریعت نے تیری عزت نو بھی محفوظ کیتا ہے، تیری چار دیواری نو بھی محمد نے محفوظ فرما چھوڑیا ہے۔ اسے واسطے محمد دی شریعت نے آکھیا ہے، او مسلمانوں، اللہ پہ آدھا نے اپنیاں دھیاں بہنوں نو حکم کرو کرن فی بیوتکن، اپنے گھر وچ رہیاں کریں۔ کتھے؟ کرن فی بیوتکن، اپنے گھر وچ رہیں، تے گھر وچ رہ کے کام کیڑا کرنا؟ وَذْكُرْنَ مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ، ادو ہے کرن فی بیوتکن، ادو ہے اذکرن ما یتلا فی بیوتکن، گھر وچ رہو مگر اتھے تعلیم حاصل کرو، او تعلیم جڑی تیرے محمد دے دل دوتے قرآن دی شکل وچ نازل ہوئی ہے۔ اور اللہ نے دیکھو نسبت کیسی فرمائی ہے، فی بیوتکن، تمہارے گھروں میں۔ ہوں گھر تو بنائے ہوئے محمد الرسول اللہ دیان، اے مکان جڑا پہنے آئے اے مرد پہندا ہے یا عورتاں آ کے پا کے دے وئی دیاں؟ گھر دا مالک کون ہوتا ہے؟ مرد۔ مگر اللہ آتا ہے تواڈے گھراں وچ گھر تو میرے محمد نے دیتے ہیں، فی بیوتکن، تمہارے گھروں میں۔ کوئی گل دی سمجھ آندی پئی نے؟ مطلب کیا ہے؟ اللہ دے قرآن نے سمجھایا ہے کہ سب تو پہلے اولاد دی تربیت ماں کرے دی ہے۔ کون؟ بولو۔ تو اصل درس گاہ کتھوں شروع ہوندی ہے؟ ماں دی جھولی چ ہوندی ہے۔ فی بیوتکن، یہ ایک گھر والی بگڑ گئی ہے پورا ٹبر بگڑ گیا ہے، پورا خاندان برباد ہو گیا، لہٰذا اللہ نے گھر دی نسبت انہاں ول کیتی ہے کہ تساں جدا اللہ دے پیغمبر دی تعلیم دے مطابق چلسو تو یقیناً تواڈی پوری نسل میرے محمد دی وفادار تیار ہوئے سی۔ جنہاں نو گھر ران دا رب نے حکم دیتا اونوں اساں باہر کڈ دیتا، تے آپ دلہ گھر بیٹھا بالا نو سنبھال کے۔ اینو ویکھیا کرو، ہو جو بڑا اے اپنے آپ نو پر وقار تے با عزت سمجھے دا ہے، مارکیٹ چ گیا
بال جڑے ہن انگل نال اے آپ میاں صاحب ہوری لائی ودے ہوندے تے 11 دکاناں دی مارکیٹاں تو سودے مکاون والی کرما والی اگاں ودی ہوندی ہے. اس پچھلے دلے نو پتہ ہی نہیں ہوندا جو سودا کتھے مکدا پیا. اسی طرح نہیں ہوتا. اس آسا اپنے معاشرے نو آپ تباہ و برباد کیتا ہے. جنہ ازواج دے بسترے تے رب دا قرآن نازل ہوتا ہے اس چادر دے اتے شک دا تصور کرنے والا ہی کافر ہے. مگر انہاں عورتاں نو بھی اللہ دا کرنا فی بیوتکن گھر تو باہر. جنہ عورتاں دی عصمت تے عزت دیاں شہادتاں رب دا قرآن دے وے مگر اللہ دے قرآن دے قانون دے او بھی اندر ہی رہ سکتی ہیں باہر نہیں نکل سکتی. بھائیو اے درباراں تے اگر گند کھاونا ہوئے وہنا ہوئے میلے شیلے بنا کے یا تویزاں شویزاں لے پاسے منہ مارنا ہوئے خدا دی نے دھیاں بہناں نو نہ گلیا کرو. دربار تے ونجو کھاڑیاں تے جاؤ اینا مولیاں تے پیراں کولو جاؤ مگر دھیاں نو نال نہ لے جاؤ. اے مذہب دے نام دوتے بھیڑیے بیٹھے ہی لے. اے مذہب دا چولا پہن کے تے تیری میری عزت دے ڈاکو بیٹھے ہی رہے. انہاں کولو بچ جاؤ. اے ڈبل گناہ ہے. ایک تا بندہ زنا کردہ ہے سر عام کردہ ہے ہر نو پتہ ہے جو اے برائی کریندا بیٹھا ہے. مگر اے جڑا طبقہ ایسا ہے جو اے اتو چولا محمد دے دین دا پائی بیٹھے. اے اتو ہو رہی نے تے وچوں ہو رہی نے. اے اصل چ او لوگ ہیں جڑے نہ محمد دا حیا کریں نہ سوڑے محمد دی شریعت دا حیا کریں. اللہ عمل دی توفیق عطا فرمائے.